ایران تے امریکہ دے مبینہ جیہڑا اک خفیہ 14 نکاتی معاہدہ ہے، اوہدے تفصیلات سامنے آ گئے نیں۔ معاہدے دا متن حالے تک سرکاری طور تے جاری نہیں کیتا گیا، تاہم عرب تے امریکی میڈیا رپورٹس نے بڑے بڑے دعوے جیہڑا ہے اوہ سامنے رکھ دتے نیں۔ امریکی نشریاتی ادارے بلومبرگ تے عرب میڈیا العربیہ دی رپورٹس دے مطابق دوہاں ملکاں نے لبنان سمیت جتنے وی مختلف محاذ نیں، اوتھے جنگ بندی، سمندری رستیاں دی بحالی، ایران اتے لگی تیل دیاں پابندیاں عارضی طور تے ہٹاون تے مستقبل وچ مستقل امن معاہدے دی طرف ودھن دا اک فریم ورک تیار کر لیا۔ رپورٹس دے مطابق معاہدے وچ ایران دے جوہری پروگرام بارے اہم شق شامل ہے، جس دے تحت ایران نے ایہہ وعدہ کیتا ہے کہ اوہ کدے وی ایٹمی ہتھیار حاصل نہیں کرے گا۔ ایران نوں افزودہ یورینیم دے معاملے اتے اگلے 60 دن دے اندر مزید گل بات کرنی ہووے گی۔ 60 دن دا ایہہ معاملہ جیہڑا عمل ہے، اوہ معاہدے اتے دستخط دے فوراً بعد شروع ہو جاوے گا۔ معاہدے وچ سمندری سیکیورٹی دی بحالی، پابندیاں ہٹان تے وقت دے نال نال امریکی افواج دی ممکنہ واپسی دے وعدے وی شامل نیں۔ رپورٹس دے مطابق لبنان سمیت تمام محاذاں اتے جنگ دا خاتمہ تے اتحادی گروپاں دیاں کارروائیاں بند کرن دا عندیہ وی موجود ہے۔ اگرچہ متن وچ اسرائیل دا براہ راست ذکر نہیں، پر ماہرین دے مطابق تمام محاذاں دا ذکر خطے دی موجودہ کشیدگی نوں کم کرن دی کوشش ظاہر کردا ہے۔ معاہدے دے تحت امریکہ تے ایران اک دوجے دی خودمختاری، سرحداں تے اندرونی معاملات وچ عدم مداخلت اتے متفق ہو گئے نیں اور سمندری رستے، خاص طور اتے آبنائے ہرمز دی مکمل بحالی تے تجارتی سرگرمیاں بحال کرن دی شق وی اس معاہدے وچ شامل ہے۔ رپورٹس ایہہ دس رہے نیں کہ امریکہ ایران اتے لگی تمام پابندیاں مرحلہ وار ختم کرے گا، جنہاں وچ اقوام متحدہ، بین الاقوامی ادارے تے امریکی پابندیاں شامل نیں۔ اسی دوران ایران نوں کجھ معاشی سرگرمیاں لئی عارضی ریلیف وی دتا جائے گا۔ اس دے علاوہ ایران دے منجمد اثاثے مرحلہ وار بحال کیتے جان گے تے اک وڈے اقتصادی بحالی منصوبے دا وی اس معاہدے وچ ذکر کیتا گیا ہے، جس لئی تقریباً 300 ارب ڈالر دے فنڈ دی گل بات سامنے آئی ہے۔ معاہدے دی نگرانی لئی اک خصوصی کمیٹی بنائی جائے گی تے آخر وچ اک سارے فریم ورک نوں اقوام متحدہ دی سلامتی کونسل دے ذریعے باقاعدہ قرارداد دے طور اتے منظور کران دی تجویز وی اس معاہدے وچ شامل ہے۔ امریکی نائب صدر جے ڈی وینس کہندے نیں کہ ایران نال طے پاون والے مجوزہ معاہدے دے تحت تہران نوں اہم معاشی تے سفارتی فوائد حاصل ہو سکدے نیں، پر ایہہ فوائد صرف اس صورت وچ ملن گے جدوں ایران اپنے طرز عمل وچ بنیادی تبدیلی لیاوے گا۔ فاکس نیوز نوں دتے گئے انٹرویو وچ جے ڈی وینس نے کہیا کہ مجوزہ معاہدہ تن بنیادی نکات اتے مشتمل ہے۔ انہاں دے مطابق پہلی شرط ایہہ ہے کہ ایران کدے وی ایٹمی ہتھیار حاصل نہیں کرے گا۔ دوجی شرط آبنائے ہرمز نوں عالمی بحری آمد و رفت لئی کھلا رکھنا تے تیجی شق ایران نوں ممکنہ معاشی تے سفارتی فوائد فراہم کرن دے نال جیہڑا ہے اوہ منسلک ہے۔ امریکی نائب صدر دا کہنا سی کہ اگر ایران دہشت گرد تنظیماں دی مالی معاونت بند کر دیوے، ایٹمی پروگرام دی بحالی دی حمایت چھوڑ دیوے تے بین الاقوامی اصولاں دے مطابق رویہ اختیار کرے تاں اوہنوں حقیقی فوائد حاصل ہو سکدے نیں۔ جے ڈی وینس دے مطابق اگر ایران ایہہ شرائط پورے نہیں کرے گا تاں اوہنوں کسے قسم دا وی کوئی فائدہ نہیں ملے گا۔ انہاں دا دعویٰ سی کہ اس معاہدے دی صورت وچ امریکہ ہر حال وچ فائدے دی پوزیشن وچ رہے گا۔ انہاں مزید کہیا کہ واشنگٹن دی کوشش ہے کہ مشرق وسطیٰ وچ کشیدگی گھٹے، عالمی توانائی دی ترسیل بحال رہے تے خطے وچ طویل المدتی استحکام قائم ہو سکے۔ انہاں دے مطابق ایران دے فیصلے ایہہ طے کرن گے کہ اوہنوں معاہدے دے فوائد ملن گے یا نہیں۔ امریکہ تے ایران دے درمیان ہون والا جیہڑا تاریخی امن معاہدہ ہے، ایہدے حوالے نال اک وڈی تے اہم تبدیلی وی سامنے آئی ہے اور اوہ ہے کہ دوواں ملکاں دے درمیان معاہدے دے کاغذات یعنی مفاہمتی یادداشت اتے دستخط دی جگہ اچانک تبدیل کر دتی گئی ہے۔ برطانوی نشریاتی ادارہ بی بی سی ایہہ دس رہیا ہے کہ ایہہ تقریب جنیوا وچ ہونی سی، پر ہن ایہہ 19 جون نوں سوئٹزرلینڈ دے پہاڑی علاقے جیہڑا برجن سٹاک ریزارٹ وچ جیہڑا ہے اوہ منعقد کیتی جائے گی۔ سوئٹزرلینڈ دی وزارت خارجہ دے مطابق ایہہ نواں مقام اپنی بلندی تے دشوار گزار رستیاں دی وجہ نال سیکیورٹی دے لحاظ نال زیادہ محفوظ سمجھا گیا ہے، اس لئی تقریب نوں ایتھے تک جیہڑا ہے اوہ منتقل کر دتا گیا ہے۔ اس پوری تقریب دی سب توں وڈی گل ایہہ ہے کہ اس دی میزبانی پاکستان کرے گا۔ اس سلسلے وچ پاکستان دے وزیراعظم شہباز شریف صاحب جمعرات نوں جنیوا روانہ ہو گئے، جنہاں دے نال فیلڈ مارشل سید عاصم منیر صاحب، نائب وزیراعظم اسحاق ڈار تے کجھ وفاقی وزراء وی جیہڑا ہے اوہ شامل ہون گے اس وفد وچ۔ دوجے پاسے ایران دی نمائندگی لئی پارلیمنٹ دے سپیکر تے اہم مذاکرات باقر قالیباف سوئٹزرلینڈ پہنچن گے۔ تقریب دی اہمیت دا اندازہ اس گل توں وی لگایا جا سکدا ہے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ وی ممکنہ طور اتے اس وچ شرکت دا اشارہ دے چکے نیں۔ صدر ٹرمپ دے مطابق اوہ اس دستخطی تقریب دی شرکت بارے وی غور کر رہے نیں تے جلد اس معاہدے دی تفصیلات وی عوام نال شیئر کرن گے۔ ایران دے وزیر خارجہ عباس عراقچی دے مطابق معاہدے دے فوراً بعد جمعے والے دن توں دوواں ملکاں دے درمیان مذاکرات دا اک نواں دور جیہڑا ہے اوہ وی شروع ہو جائے گا۔ امریکہ تے ایران دے درمیان ہون آلے نویں امن معاہدے دے بعد امریکی صدر ڈونلڈ ٹرمپ جتھے اک پاسے ایران نال کافی خوش نظر آ رہے نیں، اوتھے دوجے پاسے اوہ اپنے پرانے اتحادی اسرائیل نال خاصے ناراض تے ناخوش وی نظر آ رہے نیں۔ اوہناں نے معاہدے دی دستاویز اسرائیل نوں دکھان توں صاف انکار کر دتا ہے۔ فرانس وچ قطر دے امیر نال ملاقات دے دوران صدر ٹرمپ نے کھل کے کہیا ہے کہ اوہ ایران نال اس معاہدے اتے بہت خوش نیں تے ایہہ معاہدہ ہر صورت کامیاب ہونا چاہیدا ہے۔ اس موقع اتے اوہناں نے اسرائیل نوں سخت پیغام دیندے ہوئے کہیا کہ امریکہ دی مدد توں بغیر اسرائیل دا دنیا چ کوئی وجود نہیں تے اوہناں نے پہلے ہی اسرائیلی وزیراعظم نوں صاف کہہ دتا کہ بیروت اتے حملے اوہناں نوں بالکل وی پسند نہیں آئے۔ صدر ٹرمپ نے متحدہ عرب امارات دے صدر نال گفتگو دے دوران کہیا کہ پہلے ایران دی صورتحال امریکہ دے کماں وچ بہت وڈی رکاوٹ سی، پر ہن امن معاہدے نال ابراہم اکارڈ نوں اگے ودھان دا رستہ صاف ہو گیا۔ دوجے پاسے اسرائیلی میڈیا دے مطابق اسرائیل نے امریکہ توں درخواست کیتی سی کہ ایران نال ہون آلے معاہدے دے تفصیلات شیئر کیتیاں جان، پر امریکہ نے ایہہ درخواست مسترد کر دتی تے معاہدے دی دستاویز دکھان توں انکار کر دتا۔ امریکی حکام دا کہنا ہے کہ قومی سلامتی دا انتہائی حساس معاملہ ہے، اس لئی ایہہ دستاویز کسے نوں وی نہیں دکھائی جا سکدی۔ امریکہ دے سخت موقف اتے اسرائیلی حکام نے حیرت دا اظہار کردے ہوئے ایہہ کہیا کہ ایہہ فیصلہ ایہناں لئی بہت ہی حیران کن ہے۔ اس سارے تناظر وچ اسرائیل دی کارروائیاں جاری رہیاں تے سیز فائر دے باوجود اوہناں لبنان اتے حملے وی کیتے۔ ایران دی مسلح افواج they had quarter نے اس اتے شدید تشویش دا اظہار کردے ہوئے کہیا کہ پچھلے 2 دن وچ اسرائیل نے جنوبی لبنان وچ جنگ بندی دی 48 وار خلاف ورزی کیتی ہے۔ ایرانی فوج نے اسرائیل نوں آخری وارننگ دیندے ہوئے خبردار کیتا کہ اگر ایہہ حملے فوری بند نہ ہوئے تاں ایران دی طرفوں سخت تے عبرتناک ردعمل سامنے آ سکدا ہے۔ ایران دی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف نے وی کہیا کہ اسرائیل نوں ہر صورت جنوبی لبنان توں اپنیاں فوجاں واپس بلانیاں ہون گیاں تے مقامی آبادی نوں اپنے گھر واپس جان دا حق ملنا چاہیدا ہے۔ ایہہ سب کجھ چل رہیا ہے ایران امریکہ معاملے دے اتے۔ ایہہ ڈیولپنگ سٹوری ہے۔ ہر لمحے تہانوں ویکھن نوں ملدا ہے کہ کوئی نہ کوئی نویں جیہڑا ہے اوہ پیش رفت اس سارے معاملے چ ہو جاندی ہے۔